کہ اپنے محبوب نوں کچھ نشانیاں وکھائیے اپنیاں۔ لنریہ من آیاتنا، کہ اسی محبوب نوں اپنیاں کچھ نشانیاں وکھانیاں۔ تے اس رات رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ام ہانی دے گھر سو رہے سن جو جبریل امین تشریف لے آئے اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے تلویاں نوں بوسہ دتا۔ جدوں حضور نے چشمان مبارک کھولیاں اور تکیا جبریل ول، تو نظر استفہامیہ سی کہ جبریل خیر ہے، کدے آئے ہو؟ عزیزان من، تو جناب جبریل فرماندن، سبحان الذی أسریٰ بعبدہ لیلاً۔ توجہ ہے؟ عرض کیتی جبریل قدماں نوں چم کے، اٹھو آقا رب دا پیام آ گیا ہے۔ سواری لئی در تے اے براق آیا، تے واگاں پھڑن لئی غلام آ گیا ہے۔ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ تو سرکار میرے آقا کریم تیار ہوئے، جبریل نے جنتی لباس پہنایا تو جنت وچوں حضور دا عمامہ شریف لیاندا سی۔ او عمامہ شریف پیش کیتا تو حضور نے او عمامہ زیب تن فرمایا۔ جنت دا لباس پا کے جنت دے سردار میرے آقا جدوں تیار ہوئے، اعلیٰ حضرت فرماندے نے، تاج والے دیکھ کر تیرا عمامہ نور کا، تاج والے دیکھ کر تیرا عمامہ نور کا، سر جھکاتے ہیں الٰہی بول بالا نور کا۔ سر جھکاتے ہیں الٰہی بول بالا۔ 12ویں کے چاند کا سجدہ ہے مجرا نور کا، 12 برجوں سے جھکا اک اک ستارہ نور کا۔ اللہ اکبر کبیرا۔ اللہ آپ نوں برکتاں عطا فرمائے۔ میرے سرکار نے عمامہ شریف زیب تن فرمایا، لباس زیب تن فرمایا۔ تو جدوں حضور نے وضو فرمایا، تے فیر میرے جیہڑے پاک ہوندے نا، انہاں نال جیہڑی شے لگ جائے بھا جی، اوہ وی پاک ہی ہوندی ہے۔ حضور نے وضو فرمایا تو جو پانی سی نا وضو والا، اوہ جبریل نے اک سونے دا طشت سی، تھال سی، اوہدے وچ جمع کر لیا۔ اک پانی زمزم دا لیا سی، دوجا جبریل دے ہتھ لگے سن، تریجا جنت دے برتن سن، چوتھا سرکار دے پیر لگے سن۔ فیر اوہ پانی تے بھائی صاحب بڑیاں برکتاں والا ہو گیا۔ تو معراج نامہ دے اندر اعلیٰ حضرت لکھیا ہے کہ اس وقت جبریل امین نے اللہ سوہنے توں پچھیا بھئی یا اللہ، اس پانی نوں کی کراں؟ عزیزانِ من، تو اللہ فرمایا، جبریل، اوہ پانی جیہڑا سرکار دے تلویاں دے نال لگا اے، کجھ تاریاں وچ تقسیم کر، انہاں دا نور ودھ جائے گا۔ کجھ میری جنت دیاں دیواراں تے لا، جنت سوہنی ہو جائے گی۔ نا بھائی صاحب، آپ سمجھو نا، ایہہ دیواراں نیں، انہاں نوں اسی پینٹ لگنے آں تے دیواراں سوہنیاں لگدیاں۔ تو حضور دے پیراں دا دھوون ہووے نا، پیراں دا دھوون، اوہ جنت وچ لگے تے جنت سوہنی ہو جاندی۔ اعلیٰ حضرت فرماندے نیں، بچا جو ان کے تلووں کا دھون، بنا وہ جنت کا رنگ روغن۔ آپ نوں سمجھ آ رہی ہے نا؟ میں چاہنا واں کہ آپ نوں صرف سمجھ آئے، باقی سبحان اللہ تہاڈا دل کرے تے کہہ لو، نہیں کرے تے کوئی مسئلہ ہے نہیں۔ آپ صرف سماعت کرو کہ سمجھ لو کہ اعلیٰ حضرت فرماندے نیں، بچا جو ان کے تلووں کا دھوون۔ بچا، بچا۔ بچا جو ان کے تلووں کا دھون، بنا وہ جنت کا رنگ و روغن۔ جنہاں نے دلہا کی پائی اترن، کٹورے تاروں نے بھر لیے تھے۔ میرے نبی پاک سرکار آپ تیار ہو گئے۔ جدوں سوار ہون لگے تو سرکار نوں امت دی یاد آ گئی ہے۔ سرکار نوں امت دی یاد آ گئی۔ جدوں حضور سوار ہون لگے تے امت دی یاد آ گئی۔ سرکار رون لگ پئے۔ جبریل، اللہ فرماندے نیں، جبریل، پچھ میرے نبی نوں، ہن کیوں رون آیا ہے؟ سرکار فرماندے نیں، جبریل، مینوں اپنی امت یاد آ گئی ہے۔ اللہ فرمایا، جبریل، محبوب نوں کہہ دے، ہن ساری خدائی سوں گئی اے، توں عرش تے آ جا چپ کر کے، ہن ساری۔ اللہ اکبر۔ ہن ساری أسرى بعبده ليلا، ہن ساری خدائی سوں گئی اے، توں عرش تے آ جا چپ کر کے، امت دے گناہاں دے دفتر تے دستخط کروا جا چپ کر کے۔ توجہ ہے آپ کی؟ اچھا، طارق صاحب، ایک جملہ بولنا چاہنا، اس میں ذرا آپ سماعت کر لو۔ تسی جس ویلے اوہ مووی پئے بناندے فرماندے سو، تسی ویکھیا نا، ایہدی میں ہتھ پھدیا سی۔ ایہدی وجہ کی ہے، کیوں ہتھ پھدیا؟ پہلے نہیں سی پھدیا، پہلے نہیں سی پھدیا، کیوں پھدیا؟ راہ چ ٹردیاں پیاں میں ایہدے توں پچھیا ہے، بھئی پتر نماز پڑھنا ایں؟ ایہنے آکھیا، جی میں تہجد پڑھنا۔ تے فیر عطاری صاحب، میں ایندا ہتھ پھد کے ایتھے اپنے دل تے رکھیا۔ دل چمن تے آ، چمیتا نہیں گیا۔ انج فیر ہتھ ایتھے میں رکھ لیا کہ میرے اللہ، توں جس نوں چاہیں اس نوں ہدایت دے دینا۔ کئی ایسے نیں جنہاں دیاں چٹیاں داڑھیاں ہو گئیاں نیں تے انہاں کدی فجر دی نماز نہیں پڑھی، کدی ظہر نہیں پڑھی، عصر نہیں پڑھی، عشاء نہیں پڑھی، تو کسے نوں توں تہجد پڑھن دی توفیق دے چھڈنا۔ او بھائی صاحب، بندہ غوث پاک نہیں ہوندا، پر جیہڑا اٹھ کے پڑھ لیندا ہے، او کرماں۔ میرے بچے میری گل نوں نہیں سمجھدے۔ اچھا، جیہڑا بندہ نماز پڑھدے نا یا داڑھی رکھ لیندا ہے، بندے سمجھدے نیں ہن ساڈی مسیت دا امام لگ گیا۔ او لے، توں ادوں نماز پڑھنا ہے، توں ادوں کرکٹ ویہنا ہے۔ او بھاجی، جو کرکٹ ویہندا ہے تو نماز پڑھدا ہے، تو تسی کرکٹ دے نمبر کٹ چھڈو، جیہڑی نماز پڑھدا ہے اوہدے تے دیو۔ نہیں سمجھ آئی گل؟ جیہڑا اس کرکٹ ویکھی ہے، اوہدے تسی نمبر کٹ چھڈو، میں دو نمبر تیرے کٹ چھڈے تے دوجے 98 تے دیو۔ اوہ آہندے، نہیں، اسی توں کرکٹ ویکھی، اسی تیری ساری تے ربڑ مار۔ میں کہیا، شکر ہے نماز تہاڈی نہیں، اوہندی ہے۔ جیہڑا فرماندا ہے، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ، جس اک ذرہ وی نیکی کیتی، میں ضائع نہیں کرنی، میں لکھ چھڈنی ہے، قیامت والے دن اوہنوں دینی۔ تے نالے تہانوں ایہہ کیں آکھیا بھئی اوہ کرکٹ جیں ویکھی ہے، اوہدی نماز ترٹ گئی؟ ایہہ کیں فتویٰ گھڑیا ہے جیہڑا کرکٹ دا میچ ویکھ لوے، اوہدی نماز ٹٹ جاندی، یا کرکٹ کھیڈ لوے تے اوہدی نماز ٹٹ گئی؟ ہاں بھاجی، انج نہ کریا کرو، کرکٹ تے میں وی بڑی کھیڈدا رہیا جیلے نکا ہوندا سی۔ ہاں جی، ویسے میں ہن وی کھیڈ لئی۔ ہاں جی، گل تے ہتھ پے دی، ٹائم لبھ جائے تے میں ہن وی کھیڈ سکدا۔ تو ایہہ انج نہ کریا کرو۔ بعض بندے بڑے عجیب ہوندے نیں، اوہ سمجھدے نیں جیہڑا نماز پڑھن لوے نا، اوہ ہن جناب مسیت دا امام لگا ہے، اوہنوں ہن بالکل لین توں سجے کھبے نہیں ہونا چاہیدا۔ بھائی صاحب، انج نہ کرو، ایڈی سختی کردے ہو تاں ہی تاں بندے مسیتے نہیں آندے۔ نہیں سمجھ آئی؟ اوہ بندیاں نوں کئیاں نوں آکھیے نا بھئی نماز پڑھیا کر، تو آہندے نیں جی میں اجے کوئی ٹی وی شی وی ویکھ لینا تے مڑ جدوں چھڈیا اودوں نماز شروع کرساں۔ بھئی نماز ہی تے اوہ کم چھڈینے ہے۔ یعنی اک بندے دے ہتھ چ سر دے پیڑ والی گولی، اوہنوں آہنے آں گولی کھا، تے اوہ آہندا نہیں، ول ہو لوے میں فیر کھانی۔ یعنی میری درد صحیح ہو لوے، تے میں فیر کی کھا کے کرنی آ؟ نماز بریاں کماں توں روکن والا علاج ہے، تے توں ساریاں توں رک کے نماز پڑھنی ہے۔ توں نماز پڑھ تاکہ ایہہ بریاں کماں توں روکے۔ جیہڑے برے تیرے کولوں کم ہوندے نیں، اوہ تے ہو ہی رہن، نال نماز وی پڑھ تاکہ ایہہ انہاں نوں روکے۔ حضور سمجھ آئی ہے کہ نہیں؟ بھائی میں تے تینوں اپریشیٹ کرنا۔ Good boy. جوانی وچ تہجد پڑھنا بھاجی معنی رکھدا ہے۔ جوانی وچ ویسے صرف نماز پڑھنا وی معنی رکھدا ہے، کیونکہ بندیاں کول ٹائم کوئی نہیں۔ فیس بک دا بڑا ٹائم ہی نہیں۔ فیس بک کھول کے 3-3 گھنٹے وی لگے رہن تے ساڈے منڈے لگے ہی رہن۔ ماں آکھے میں روٹی چھورا پکی پئی ہے، تو آہندے نے، اماں پراں دھر چھڈ کے تئیں ویہلا ہوناں تے کھاناں، تینوں کی پتہ میں کیہڑی سختی نوں پیا آں۔ نہیں سمجھ آئی گل؟ ہوندے تے شودے کسے سختی نوں ہی پئے۔ توجہ ہے کہ نہ؟ اے عزیزانِ من، اللہ فرمایا، ہن ساری خدائی سوں گئی اے، توں عرش تے آ جا، چپ کر کے امت دے گناہاں دے دفتر تے دستخط کروا جا چپ کر کے ہن ساہ، خدائی سوں گئی ایں، توں عرش تے آ۔ ہاں، چپ کر کے۔ میرے حضور براق تے سوار ہو گئے، مدینہ شریف پہنچے نیں۔ نبی حضور دے استقبال واسطے کھڑے آئے۔ جدوں حضور آئے، ایتھے حضور نے دو رکعتاں نماز پڑھانی آہی۔ جا اقصیٰ چ پہنچے محمد پیارے، نبی سن کھڑے انتظاری چ سارے۔ آدم نے نبیاں نوں فرمان کیتا، صفاں ٹھیک کر لو، امام آ گیا ہے۔ میرے حضور نے نماز پڑھائی ہے، پھر نبیاں دے امام بنن توں بعد حضور آسماناں دی سیر واسطے تشریف لے گئے تے حضور نے ویکھیا، ہک بندے نوں ویکھیا جنھے لکڑیاں دا گٹھا بنھیا، لکڑیاں دا گٹھا سمجھدے؟ لکڑیاں دا تھبا بنھیا، اس نوں چکیا ہے۔ اس بابے کولوں اوہ چکیا نہیں گیا، انھے مڑ چا کھولیا۔ اگر کوئی لکڑیاں دا بھارا گٹھا نہ چکیا جائے تو کھول کے کی کرنا چاہیے؟ اس کھول کے تے اتوں ہور رکھیا۔ ہن ایہہ عجیب گل ہے۔ مڑ اوہنوں ٹل لیندا ہے، مڑ چاواں، مڑ نہیں چیتا، مڑ کھولدا ہے تے مڑ ہور رکھدا ہے۔ حضور فرماندے نیں، جبریل، ایہہ بابا کون ای؟ تے جبریل عرض کیتی، سوہنیا، ایہہ دنیا دار ہے۔ جیہڑا اگے ایہہ بھار کٹھا گڈھڑی کیتی بیٹھا ہے نا، ایہہ چیندی اگلی وی ایندے توں نہیں، لیکن ایسا کملا ہے، پچھوں ہور اتے دھری آوندا ہے۔ لنریہ من آیاتنا، اللہ نے کجھ اپنیاں نشانیاں یار نوں وکھانیاں آئیاں، انہاں وچوں اک ایہہ وی نشانی کہ دنیا دار، حضور نے فرمایا، ملحومان لا یشمعان، دو بندے کدی نہیں رجے، اک علم دا بھکھا تے اک مال دا بھکھا۔ جنوں مال دی بھکھ پے جائے کہ مینوں مال چاہیدا ہے، اوندے کول جتنا وی آ جائے، اوہ آہندا ہے ہور چاہیدا۔ تے جنوں علم دی بھکھ لگ جائے، اوہ جتنا وی پڑھ جائے، آہندا ہے میں ہور پڑھ جاواں۔ سر، میری گل دی سمجھ رلی کہ نہ رلی؟ جی، سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرماندے نیں، پڑھ پڑھ عالم فاضل ہویو تے بھی طالب ہویو زردار۔ کسے پیر توں پچھو تعویذ کیوں لکھنا اے؟ آہندا فیس لینی اے۔ مولوی جی تقریر کیوں کردے ہو؟ آہندا پیسے لینے نیں۔ بھائی نعت خوان نعت کیوں پڑھنا اے؟ آہندا پیسے چاہیدے نیں۔ تسی راضی پئے ہوندے ہو، مولویاں پیراں دے ناں پئے لیندے۔ اب کالجیاں منڈیاں توں پچھو، ایہہ کیوں پئے پڑھدے ہو؟ تاں آہندے نوکری لگنا اے۔ نوکری کس توں لگنی؟ پیسہ، مال چاہیدا اے۔ تو یعنی لگے سارے ایہدے مگر ہی نیں۔ توجہ ہے کہ نہ؟ سارے ایہدے مگر بھجے نیں، ویکھیے ہن کسے دے ہتھ آوندا اے تے نہیں آوندا۔ لیکن بھائی صاحب، جتنا مال وی آ جائے، کدی مال توں بندہ رجیا، رجیا ہے نہیں۔ سنیا بل گیٹس بڑا امیر آدمی اے، امریکہ دا اک انگریز اے، جس آ موبائل، لیپ ٹاپ بنائے نیں، کوئی سافٹ ویئر کمپنی ہوئی، تے اوہ بھئی بڑا امیر اے۔ تو مینوں کوئی بندہ پیا، صاحب خبر آدمی دسدا کہ ایندے چوں تے ہن اینی آمدنی اے کہ اوہ دنیا دا ساریاں توں امیر آدمی اے، نال ہن اوہنے دوائیاں والا بزنس we شروع کر لیا۔ میں آکھیا، مڑ رجیا تاں کوئی نہ کہ بھئی میں رج گیا۔ اوہ رجن والی گل تاں مڑ کوڑ ہو گئی۔ بھا جی رجیندا کوئی نہیں پیا، مال توں کوئی سیر نہیں ہو رہیا۔ باہو فرماندے نیں، پڑھ پڑھ عالم فاضل ہویو، بی طالب ہویو زردار ہو، دو جگ دی جے دولت لبھے تے ایہہ ظالم نفس نہ مردا ہو، دو جگ دی جے دولت لبھے، ظالم نفس نہ مردا ہو، باجھ فقیراں کسے نہیں ماریا تے ظالم چور اندر دا ہو۔ باجھ فقیراں کسے نہیں ماریا، باہو چور اندر دا ہو۔ اندر دا چور مارنا کمال ہے۔ اپنی آخرت نوں یاد کرو۔ اسی جیہڑا اکٹھا کیتی بیٹھے ہاں، ساتھوں باہر ہوندا وی نہیں جی۔ اوئے کدے جاؤ، اوئے مٹھے ہو جاؤ بھائی، تھوڑا جیہا سپیڈ سلو کرو، تھوڑا جیہا سپیڈ سلو کرو۔ خدا دیو بندیو، تھوڑی جیہی سپیڈ مٹھی کرو، اللہ دے ہتھ رزق ہے۔ پیارے دوستو، پیارے عزیزو، پیارے بھائیو، سرکار فرماندے نیں، میں کجھ مرد تے عورتاں ویکھیاں جنہاں دے جسم اگ دیاں قینچیاں نال کترے جا رہے۔ جبریل، ایہہ کون نیں؟ تو فرمایا، سرکار، ایہہ اوہ بندے نیں تے بیبیاں نیں جیہڑے اپنے جسم نوں دوجیاں نوں وکھان واسطے ننگا کردے آ۔ یعنی عورتاں کپڑے انج دے پیندیاں نیں کہ انہاں دا جسم، تو انہاں دے جسم نوں اگ دیاں قینچیاں نال کٹیا جا رہیا۔ کجھ لوگ ویکھے نیں جیہڑے اگ کھا رہے نیں، منہ چوں کھاندے نیں، تھلوں نکلدی جاندی اے۔ جبریل، ایہہ کون نیں؟ یا رسول اللہ، اوہ لوگ نیں جیہڑا دوجیاں دا مال ناجائز ہضم کردے آئے۔ میاں صاحب فرماندے نیں، بے قدراں دی یاری نالوں سنگ چوڑے دا چنگا، حرام دا گوشت کھاون نالوں ساگ سروں دا چنگا۔ تھوڑا ہونا چاہیدا ہے، ستھرا ہونا چاہیدا ہے، تے بھیڑیاں بندیاں نال تعلق نہیں ہونا چاہیدا۔ تعلق بندے شریف نال ہونا چاہیدا ہے، چنگیاں نال۔ اچھے لوگاں نال واسطہ تعلق بنایا کرو، تعلق ہونا چاہیدا ہے، پر چنگیاں نال ہونا چاہیدا۔ ہاں جی، اور ایہہ امیراں نال میں بنا لواں، کوئی ہے نہیں۔ اوہدے نال ہی تعلق بناؤ جیہڑا تہاڈی قدر کرے، جیہدے دل وچ تہاڈی قدر ہووے، تہاڈی عزت ہووے، اور تہاڈے دل وچ اوہدی قدر تے اوہدی عزت ہووے۔ بھائیو اور عزیزو، اپنی دنیا دی فکر نہ کرو، اوہ اللہ دینی ہے۔ اپنی آخرت دی فکر کرو، اوہ تہاڈے ذمے ہے۔ تہاڈی دنیا اللہ دے ذمے تے تہاڈی آخرت تہاڈے ذمے۔ تو جو اللہ دی ذمہ داری اوہ نہ اٹھاؤ، جو اپنی ہے اوہ پوری کرو۔ اسی اللہ والی آپ چائی بیٹھے ہاں، تے ساڈے والی آہنے مڑ اس کرم کرنا ہے، لنگھ ای جاساں، اوہ اودے سٹ چھڈی۔ بھاجی، اپنی چاؤ تسی، اوہدا کیوں ڈیوٹی اوہدے حصے دی کردے ہو؟ اللہ اپنا کم آپ کرنا ہے۔ اوہ کرم کریم ہے، وڈا ہے، بے نیاز ہے، اس اپنا۔ کی پیا دسدا پیا؟ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ یا مولا کریم، اس تمام محفل نوں ختم نوں اپنی بارگاہ وچ قبول فرما۔ آقا کریم دی بارگاہ وچ پیش کرنا قبول فرما۔ حضور دے اہل بیت، حضور دے صحابہ کرام رضوان اللہ علیہم، اصغر علی دی والدہ نوں ایہدا ایصال ثواب بخشنا قبول فرما۔ انہاں دی قبر روشن فرما اور جنت الفردوس نصیب فرما۔ حضور دی زیارت، حضور دی شفاعت نصیب فرما۔ آقا کریم دے غلاماں نوں برکتاں عطا، اصغر علی دے گھر چ، کاروبار چ، رزق چ، مال جان چ، بال بچیاں وچ خیر و عافیت و برکت فرما۔ اینوں دینی دنیاوی بھلائیاں نال مالا مال۔ صلی اللہ علیہ وسلم۔